محرم دا مہینہ ہے، میں کیوں نہ حضرت عمر بن خطاب دا ذکر کراں جنہاں دا یوم شہادت بھی یکم محرم الحرام آئے ہائے 24 لاکھ مربع میل دے حکمران نے میرا پاکستان تور خم بارڈر تو لے کے کراچی تک اور کشمیر تو لے کے کوئٹہ تک 5.5 لاکھ مربع میل پورا پاکستان دا رقبہ ہے۔ میں اس نبی دے نوکر نو کیوں نہ سلام کراں جدے پیرا تلے ادھی زمین ہے تے کپڑیاں تے ایک نہیں دو نہیں 17 ٹاکیاں لگیاں ہوئیں، 17 ٹاکیاں ساریاں ٹاکیاں کپڑے دیاں نہیں، کچھ ٹاکیاں چمڑے دیاں بھی نہیں، پھٹیاں پرانیاں جتیاں ادھی زمین دے حکمران نے پائیاں ہویاں نے۔ میں جڑی گل کرن لگا ماں بڑی مزے دی گل ہے تے بڑی وزنی گل ہے۔ جڑا بندہ جنہوں اللہ نے استطاعت عطا فرمائی ہے تے جدے دل وچ اللہ نے ہدایت دا نور پایا ہے، او میرا جملہ بول کے تے جواب دے گا۔ کوئی بد نصیب بندہ اس جملے دے جواب دے سکتا ہی نہیں جے۔ حضرت عمر فاروق 24 لاکھ مربع میل دے حکمران ساڈا تے یونین کونسل دا چیئرمین بھی ہوئے نا، او ووٹاں تو پہلے پورے ہاتھ نال سلام لیندا ہے، جت جائے تے اپنا موبائل نمبر بدل لیندا ہے تے اپنا ادھا ہاتھ اگے کر لے۔ تسی بہتر جان دے ہو ووٹاں تو پہلے انہاں دا حال کے ہوندا ہے، ووٹاں تو بعد انہاں دے رنگ ڈھنگ کے ہوندے نے۔ آپ سرکاری کم پہ کردے نے، ایک بندہ باہروں اندر آیا، والا چوڑیاں پہیاں ہویاں، کپڑیاں تے ٹاکیاں لگیاں ہویاں، پورا دن پاڑیاں چرین والا، پورا دن زمینہ دے اندر فصلہ دے اندر حل چلان والا اندر آیا تے دروازے دے اندر آگے کھڑا ہو گیا۔ خدا ایک قدم بوئے تو باہر، ایک قدم بوئے تو اندر۔ آپ اپنے گورنر نال بہ کے سرکاری آرڈر پہ لکھ دینے، اور جو ہی بندہ اندر آیا نا انہیں حضرت عمر نوے کیا کیا، یا عمر آپ نے اے این کر کے نا کوڑی اکھ نال تکیا، بھئی یہ کون ہے بندہ؟ اتھے نر چڑے نمی پر مارن نہیں اجازت نہیں، بڑی جرت نال ماڑا نہ لیا، یوں ہی مڑ کے تکیا نا ادھر تکو ذرا نال یاہنا ہے سرکاری کام کرنے کدرے موت کی نہ بھول جائیں۔ میرے جیا کوئی بندہ ہوندہ نا انہوں ٹھڈے مار کے باہر کھڑنے نا، او تو ہوندہ کون ہے میں گل کرنے والا؟ میں نبی دا غلام ہوں، میں جاندہ ماں زندگی کیوے موت کیوے، او میں نہیں او تو نہیں، وہ عمر جس کے آدھا فشے داس کر اس کی شان عدالت پیلا مل کے شمع بز میں ہدا، شمع بز میں ہدایت پیلا کھوں سلام۔ آپ دے ہاتھ جو قلم گر گیا، ہائے ہائے کاغذ گر گیا، اکھاں آنسو آ گئے تے آپ دیاں نظران دروازے وال اٹھیاں تے اس پینڈو بندے نو ویک کے فرمایا، اوہ جنیا ایک واری پھر بول کے بولے، آئے ہائے او پھر کہندہ سرکاری کم کرنے کدرے موت نو نہ بھول جائیں۔ آپ نے فرمایا میرے نال وعدہ کر روزانہ آ کے میں نو موت دی یاد دلایا کر، ہر مہینے بعد تنخواہ جانے تے عمر بن خطاب جانے، او ہر روز آوے تے حضرت عمر نو موت دی یاد دلائے۔ میرے بھائیو علماء نے لکھے آئے 2-4 مہینے بندہ اندر آیا تے 5ویں مہینے جو ہی اندر آیا آپ نے جیب ہاتھ پایا، پیسے کڑ کے فرمایا اہلِ تنخواہ کل نہیں آنا، کہندہ ملازم بدل لے آجے، فرمایا نہیں ملازم نہیں من لیا، آدھا میں نو دسیا جائے نا میں نو چھٹی کیوں دیتی جا رہی ہے، اور شاید کہ تیرے دل میں اتر جائے حضرت عمر کی بات۔ آپ نے فرمایا نہ ملازم بدلے آئے نہ کوئی ہور گلے، چھٹی تاں پیا دینا ماں ذرا نیڑے آ میں تینوں وجہ دا سا۔ او پینڈو بندہ حضرت عمر دے نیڑے آیا، آپ نے اپنی کالی داڑھی نو پکڑ کے ایک چٹا وال وکھرا کر کے فرمایا پہلے تو ڈران آندہ سے ہن گھر وچ میں نو ڈران والا آ گیا۔ اللہ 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 اللہ
میں جدوں چٹا وال ویکھاں گا نا مینوں قبر تے حشر دی یاد آئے گی اور ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جاندیاں اور ساڑے تے پورے سر چٹے ہو جاندے میاں صاحب کہندے نے ہڈیاں کمن ہڈیاں کمن تے گوڑے کھڑکن تے اڑ گیا لگ دیں اجے بھی بدیوں باز نہ آیوں اوے جی اوے مرد دلیں اللہ کرے اس مجمع دے اندر کوئی بندہ ماں پیو دا نافرمان نہ بیٹھا ہوئے ہوئے اللہ کرے اس مجمع دے اندر کوئی بندہ شرابی نہ بیٹھا ہوئے ہوئے جواری نہ بیٹھا ہوئے ہوئے او کوئی بندہ اللہ کرے اس مجمع دے اندر خدا رسول نو ناراض کرن والا نہ بیٹھا ہوئے ہوئے اگر کوئی بندہ بیٹھا ہے نہ جڑا اپنی بیوی پچھے ماں نو دھکے مارن والا اپنے دوستاں یارہ پچھے باپ نو گالاں کڈن والا وہ عبداللہ مظہر وارسی دی جھولی خیرات پا کے جائے تے اج وعدہ کرے جائے آئندہ تو بعد نہ ماں دی نافرمانی کریں گا نہ باپ دی نافرمانی انشاءاللہ بولو سارے ایک باری پھر بولو انشاءاللہ اے ایسا مٹھا میوہ ہے جڑا زندگی وچ اللہ ایک واری دینا تو ہی واری نہیں جلبدا بھائی ٹر جائے پین چلی جائے یار بیلی ناراض ہو جاون اللہ اور دے دینا جائے لیکن میں نو اپنے دل کو پوچھ کے دسے ہو ماں مر گئی کتھو لے گیا ہو باپ چلا گیا کتھو لے گیا ہو میاں صاحب کہندے نے بھائی بھائیاں دے ادھر دی ہونے تے بھائی بھائیاں دیاں واہ او پیو سردار تاج محمد تے ماواں ٹھنڈیاں بولو نا ماواں چاواں اوے میرے ویرو میرے بچوں میرے قابل احترام بزرگوں میں توانوں کے دسا کیڑا بڑا غم میں اس خاندان تے آیا ہے اور جس نے اس خاندان دا غم ویکھنا ہے نا وہ غم حسین نو یاد کر لے کربلا دیاں تپتیاں رہ دے میرا امام علی مقام اور ویرانو ویرانال کتنا پیار ہوندا جے امام زین العابدین دے بارے چ میں پڑھیا ہے کتاباں دے اندر آپ جدو کربلا چوں واپس مدینہ آئے نا کہ آپ صبح بھی روندے سن شامی بھی روندے سن دنے بھی روندے سن تے راتی بھی روندے سن تے کوئی بندہ پوچھے آرنا ہون کیوں روندے ہو ہون تے کربلا والیاں گلاں رہ گئیاں پیچھے آپ فرماندے سن جدوں میں مدینے دیاں گلیاں ٹرانا تے مینوں شام دیاں گلیاں یاد آ جاندیاں تے جدوں میں کسے ویر تو مسکراندا ویکھانا مینوں اپنا ویر علی اکبر یاد آ جاندا ہے تے جدوں کسے بچے دا جھولا جھلاندا ویکھانا تے مینوں 6 مہینیاں دا ویر علی اصغر یاد آ جاندا میرے ویرو تے میرے بچوں بھائیاں دیاں شانہ پچھو نا بھائی دی شان پچھو نا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ کو جنہاں نے اپنے ویر نو کربلا دے میدان وچ کلیاں روانہ فرمایا ہے جدوں علی اصغر دا لاشا اٹھا کے امام حسین لے کے آئے خیمے دے اندر باہر آئے تے بھین زینب خیمے دے دروازے اگے کھڑی ہے تے اپنے ویر دا ہاتھ چم کے کہندی ہے ویرا حسین کہندے نے بھینے میں سننا پہ ہوا کے کہنا جانی ہے تے زینب کہندی ہے تیرے بھی ٹر گئے نے میرے بھی چلے گئے نے او کیا گزر زمانہ امیری دا یک لخت فقیری چھا گئی ہویا کرم بازار کربل دا میری ساری جنس وکا گئی میں نو کڑ دے پشاک
پرانی زینب ہن رت وچڑن دی آ گئی میں دین سلام اخیری آیا عرب دی منشا گئی بھیڑ کہندی ہے ویرا میں ڈک دی نہیں ہاں لیکن ایک میری منت من لو تھوڑی دیر ٹھہر جاؤ حسین کہندے نے بھیڑے جو کر نہیں ویلے نال کر دیر نہ لائی سیدہ خیمے دے اندر گئیاں ایک پرانی جی گٹھڑی لے کے آئیاں اس تے کنڈا لگیاں ہویاں بھیڑ نے ویر دے سامنے گٹھڑی لا کے دے گٹھڑی نو کھولنا شروع کر دیتا تے حسین نے ویکھیا ایک پرانا جہا کپڑا گٹھڑی وچوں سیدہ زینب پیاں کٹ دیاں نے آپ نے فرمایا بھیڑے ایک کپڑا کے کرنا چاہنی ہے تے زینب کہندی ہے ویرا اے تیرا امامہ ہے میں تیرے سر تے بنا کے تے تینوں کربلا دے میدان وچ بھیجنا چاہنی ہوں امام علی مقام نے غور نال ویکھیا تے اس امامہ تے جگہ جگہ ٹاکیاں لگیاں ہویاں تے حسین کہندے نے بھیڑے میں تیرے کولوں زندگی دا آخری امامہ پیا بنوا داواں بھیڑا اپنے ویرانو پرانیاں پگڑیاں تے نہیں دے دیاں نا اے میری آخری پگڑی ہے تے زینب ویر دی داڑھی چم کے کہنی ہے ویرا پرانی ضرور ہے لیکن اے او پگڑی ہے جڑی معراج دی رات نانا سر تے بن کے گیا سبحان اللہ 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 جڑا بندہ اپنے مکان وچ رہ رہا ہوئے نا اپنے ذاتی مکان وچ ایک ٹائم اس کی روٹی نہ ملے نا تے اس نا والد اس بچے کی آہنا ہے پترو انہاں کی بھی تکو جڑے کرائے نے مکانات بیٹھے جب بھی کسی کو غم بھلانا ہو تو بڑے غم والے کی مثال دی جاتی ہے میں اپنے بھائی ارسلان عطاری نو آکھاں گا بڑا غم ہے تیرا تیرے دل تے جڑا زخم تے صدمہ ہے وہ میں جاننا لیکن یاد کر زینب دے غم یاد کر علی اکبر دے غم نو یاد کر میرے حسین دے غم نو تے تینوں اپنا غم چھوٹا نظر آئے گا او میرے ابیرا امام علی مقام نے اس پگڑی نو چمیا اکھا نال لایا تے زینب دے سامنے سر جھکایا تے سیدہ زینب نے اپنے ویر دے سر تے امامہ بننا شروع کرنے لا تاجدار گولڑا وارث ارث میرے علی گلے گلشن بابو جی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر گیلانی آستانہ علیہ گولڑا شریف والے حضرت صاحب دی روح قدرے پھردی سی آپ نے منظر بیان فرمایا آپ فرماتے نے سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار صدقے ہونے کو مدینے سے چلی باد بار مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار بن سور کے جو ہوئے دلدل حیدر پہ سوار شور اٹھا کے گلے باغے بطول آتا ہے مرحبا دین شہادت کا رسول آتا ہے آپ پوچھ کربل دی دھرتی تو واہ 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 کیا بات اللہ اکبر اللہ سبحان اللہ آپ پوچھ کربل دی دھرتی تو کنایان کے خیمے لائے نے اے عام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے اے عام مسافر نہ سمجھی اکھاں چو اتھی رو ڈل گئے نے سانو اپنے غم بھی بھول گئے نے اکھاں چو اتھی رو ڈل گئے نے سانو اپنے غم بھی بھول گئے نے جڑے تپدی ریت تے رول گئے نے او زہرا پاک دے جائے پوچھ کنایان کے خیمے لائے نے اے عام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے نے اے عام مسافر
پھر نہ سمجھی میرے ویرو اللہ اس بھائی نو صبر عطا فرمائے تے ادھے بھائی نو اللہ جنت دیاں ہواواں نصیب فرمائے اور کروٹ کروٹ جنت دے باغات عطا فرمائے میں راضی پہ جانا جتھے تک سپیکر دی آواز جا رہی ہے ایک واری آمین کر دے واللہ سانو قرآن دا قاری بنا دے وے ماں باپ دا بیدار بنا دے وے اور بچہ بولن تے آئے نا انہوں اے نہیں آخنا پڑھ الف انار بے بکری سی کیٹ تے ڈی ڈاگ اے میرے دل دا درد جڑا میں دے کے پہ جانا ماں بچہ بولن تے آئے نا انہوں آخنا پترا پڑھ الف اللہ با بسم اللہ میم محمد فا فاطمہ عین علی تقاف قرآن تاکہ بچے نو پتہ چل جائے میں کسے یہودی دے گھر نہیں آیا ماں میں حسین دے نوکر دے گھر آیا کیا بات لے او یار حوالے رب دے تے ملے 4 دنا دے اس دن عید مبارک ہوشی تے جس دن پھر